علیہ وسلم نے مقام جارانہ تے سرکار صحابہ نو گوشت پہ تقسیم فرماتے نے اچانک نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ نو گوشت تقسیم کر دے اچانک نبی کریم صلی اللہ علیہ وسلم دینا اینج کر کے نگاہ اٹھی او سامنے گلی دی نکر تو نا ایک وڈیری جی مائی نے موڑ مڑیا صحابہ فرماتے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی نظر اینج کر کے اس مائی تے پہ گئی صحابہ فرماتے نے نظر میرے نبی دی اس مائی تے پئی تے صحابہ فرماتے نے سانو انج لگا کہ ساڈے نبی سانو تے جان دے ہی کوئی نہیں سانو انج لگا حضور دے ہوش و حواس سارے او دے وال اسی حیران ای کون ہے صحابہ فرماتے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم سارا کچھ چھڑ کے چلے جا رہے نوجوانوں نبی کریم صلی اللہ علیہ وسلم ٹورے اس مائی دے قریب آئے صحابہ فرماتے ہیں نبی کریم صلی اللہ علیہ وسلم جلدی ٹور کے اس مائی دے قریب آئے مسلمانوں صحابہ فرماتے ہیں میرے نبی نے دوڑ کے مائی نو جپا مارے آؤ میرے نبی انج روئے جی میں بچہ ماں تو بچھڑ کے روندہ آئے مسلمانوں آج کئی صدیاں بعد کوئی بچہ ماں نال ملے آئے میرے نبی اس درد دے نال رہے میرے نبی دی ہجگیاں بج گئیاں صحابہ فرماتے نے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو ویکھ اساں بھی رون لگ گئے صحابہ فرماتے نے اسی ویکھے آئے او مائی میرے نبی دا متھا چم دی ہے نالے پیار کر دیا نالے کہہ دیا سونیا رونا میں آ گئی وہ سونیا رونا میں آ گئی میرے نبی کافی دیر روندے رہے مسلمانوں میرے نبی اس مائی نو بازوان دا یاسرہ دے کے اپنی جگہ تے لے کے آ گئے مائی بیٹھن لگی میرے نبی نے اپنی کملی والی چادر بچھا دیتی مسلمانوں صحابہ فرما دے منظر بے کے حیران رہ گئے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی جگہ تے چادر بچھا دیتی اپنی جگہ تے مائی نو بٹھا لیا مائی میرے نبی دی چادر تے بے گئی صحابہ فرما دے اساں بڑے حیران او جندے قدم چمن واسطے خدا دا عرش ترسدا ہے اے مائی کو سونے دی کملی تے بہ گئی ہے اے مائی خورے کڈیاں عظمتاں والی ہے مسلمانوں صحابہ فرماندے نے منظر ویکھ کے بڑا حیران رہ گئے کافی دیر میرے نبی مائی دے نال گلاں کردے رہے میرے نبی اس مائی دے سامنے اج بیٹھ گئے جویں استاد دے سامنے شاگرد بیٹھ دے میرے نبی دو زانویوں کے سامنے بیٹھ گئے مائی میرے نبی نال مٹھیاں گلاں کر دی رہی میرے نبی مائی نال مٹھیاں گلاں کر دے رہے مسلمانوں کافی دیر گزر گئی صحابہ فرماندے نے اساں ویکھ کے حیران رہ گئے او جیسے نبی دے